پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ 2023 مقبوضہ جموں کشمیر وچ خونریزی اور جبر دا سال رہا۔ گزرے سالاں دی طرح سال 2023 وچ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دی طرف تے خونریزی، تشدد اور بربریت تھی علاوہ انسانی حقوق دی خلاف ورزیاں جاری رہیاں۔ مقبوضہ جموں کشمیر وچ 2023 ماورائے عدالت قتل، تشدد، منمانی گرفتاریاں، جائیداد و املاک دی ضبطی دا سال اسا۔ 115 دے زیادہ کشمیری بھارتی گولیاں دا نشانہ بنے۔ 2023 دے آخری دیہاڑے بھی بھارتی حکمراناں سن بدنام زمانہ قانون UAPA دے تحت تحریک حریت جموں کشمیر دے اتے 5 سالاں دی پابندی لا کے دی ہے۔ بھارتی وزیر داخلہ امت شاہ سن سوشل میڈیا پلیٹ فارم ایکس دے اتے ایک پوسٹ وچ آخیا ہے کہ یہ تنظیم جموں کشمیر کو بھارت تھی کنی کرنے اور اسلامی حکمرانی قائم کرنے دی سرگرمیاں وچ ملوث ہے۔ امت شاہ دی طرف تے مزید آخنا اسا کہ یہ تنظیم جموں کشمیر وچ علیحدگی پسندی کو ہوا دینے دے واسطے بھارت مخالف پروپیگنڈا اور دہشت گردی دی سرگرمیاں جاری رکھے ہوئے ہیں۔ بھارتی حکمران تحریک آزادی کشمیر کو دبانے دے واسطے جماعت اسلامی، مقبوضہ جموں کشمیر لبریشن فرنٹ، ڈیموکریٹک فریڈم پارٹی اور مسلم لیگ دے اتے پہلا ہی پابندی لا چکے ہیں۔ عادت تھی مجبور بھارتی حکمران مقبوضہ جموں کشمیر وچ سیاسی اختلاف رائے کو دبانے دے واسطے وحشیانہ حربے استعمال کر رہے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ 5 اگست 2019 تھے انسانی حقوق دی خلاف ورزیاں وچ خوفناک حد تک واਧਾ ہویا۔ بھارت دنیا دی سب دے بڑی نام نہاد جمہوریت ہونے دا دعوے دار ہے، لیکن مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق تے ہر اصول دی ڈٹائی دینا خلاف ورزی کر رہا ہے۔ انسانی حقوق تے کئی بین الاقوامی گروپاں سن مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی بگڑتی ہوئی صورتحال دے بارے وچ بار بار خطرے دی الارم دیتی ہے۔ کشمیری عوام اقوام متحدہ دی طرف تے منظور کیتا گیا حق خود ارادیت ملنے تک بھارتی ظلم سہندے رہ سن۔ مودی حکومت کو یہ تسلیم کرنا ہو سی کہ مقبوضہ جموں کشمیر دا مستقبل ظالمانہ ہتھکنڈا دا سہارا ان کے طے نہیں کیتا جا سکتا۔ دنیا کو مقبوضہ جموں کشمیر وچ وحشیانہ جبر دا نوٹس کرنے دی سخت ضرورت ہے۔